آؤ عزیزان من اس واسطے میرے مولا کریم نے فرمایا والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما۔ عرش والے خدا نے اعلان فرما دیتا ہے اے میرے سونے کملے والے محبوب کائنات دے لوگاں نو اعلان کر دیو ذکر دیاں محفلاں دے اندر اے ذکر کرن والے بندے ذکر کرن والیاں عورتاں میرے ہاں اینا پسندیدہ لوگ نے، میرے ہاں اینا مقام والے نے، عزت والے نے، عظمت والے نے، شان والے نے۔ اللہ ذو جلال فرماندے نے میں انہاں دی بخشش بھی فرما دتی ہے واجرا عظیما تے میں انہاں نو اجر عظیم عطا فرما دیتا ہے۔ آؤ عزیزان گرامی غور کریا جی ایک دیہاتی جا بندہ ایک میرے آقا علیہ السلام دی خدمت دے اندر آیا آگے عرض کیتی فقال ای الناس خیر، اللہ دے رسول محبوب جی مینوں سوکھا جا عمل دسو جڑا بہتر ہوئے اچھا ہوئے۔ آگے فرماندے نے ہر ویلے تیری زبان ذکر نال تار ہوئے۔ آؤ عزیزان من جدو تو دنیا تو رخصت ہوئے تیری زبان تے اللہ دا ذکر ہوئے۔ آؤ حضرات غور کرے آجائیں جڑے آگ جدا آخری خاتمہ ایمان تے ہو جائے اللہ دے ذکر تے ہو جائے۔ میرے کائنات امام نبی نے فرمایا جدی زبان تے آخری میں کلمہ نصیب ہو جائے وہ بندے نو اللہ معاف فرما دیندے نے، وہ بندہ جنتی ہوندا وے۔ اس واسطے فرمایا جدو بندہ فوت ہون لگدا وے او دے کول اللہ دا ذکر کرو، کلمہ باواز بلند پڑھو، تہاڈا کلمہ سن کے ہو سکدا ہے او دی قسمت بیدار ہو جائے، او دی زبان تے بھی کلمہ جاری ہو جائے۔ اگر جاری ہو جائے گا اللہ پاک انہوں جنت دے اندر مقام عطا فرما دیں گے۔ آخری وقت دے اندر اللہ دا ذکر زبان تے حضرات اس بندے دی زبان تے آندا وا جنہیں زندگی اندر بھی اللہ دا ذکر کیتا ہوئے گا، جنہیں ساری زندگی غفلت دے اندر ساری زندگی رب نو بھلا کے نہ انہوں فجر یاد آئی، نہ انہوں ظہر یاد آئی، نہ انہوں عصر، نہ مغرب، نہ عشاء، اپنے کاماں دے اندر اپنی لہویات دے اندر فضول اللہ دی یاد تو غفلت دے اندر اپنی زندگی گزار رہا ہے، وہ دی زبان تے کلمہ جاری نہیں ہوئے گا، اللہ دا ذکر جاری نہیں ہوئے گا۔ اللہ دا ذکر انہوں ہی نصیب ہوندا ہے، کلمہ انہوں ہی نصیب ہوندا ہے جنہیں زندگی دے ایام دے اندر اپنے رب نو یاد کیتا ہوئے گا۔